مجلس صوفیاء کرام دی وچ مجلس نغمہ مرتب غیرت میاں دا کرم ہے دائم اتے جی میں رومی تے شمس تبریز دائے دیکھ شیر بابا دائم اقبال قادری کلندری سرکار نا بڑا ہی خوبصورت شیر امید رکھنا کہ تسا پسند کر سو ہر حقیقت نی بات نہ تلک جڑا ہے نا اللہ تعالیٰ نی تعریف نہ لے تے بابا دائم اقبال قادری کلندری سرکار لکھ دینے اے رند پہنچ گئے اے رند پہنچ گئے ساکھی دے کول سفے اے ٹر کے
صدق یقین ایمان تیرا رند پہنچ گئے ساکی دے کول سدھے وہ ٹر کے صدق یقین ایمان تیرا اے منزل کلاب منزل کلاب حضور ضرور مل دیو جدو پا دیو جامن زبان تیرا تے راجہ شہزاد صاحب خوشک زائدو اے خوشک زائدو کلانو اتھلاو پاک بازا شبازا دیس مشکل ٹرنا زمیتے ٹرنا زمیتے انا دشوار کی بھائی ٹرنا زمین تے انہا دشوار کیے جڑے چیر دے رہے آسمان دے رہا انہا واسطہ کوئی مشکل نہیں ہے ٹرنا زمین تے اے ٹرنا زمین تے انہا دشوار کیے وہ جڑے چیر دے رہے آسمان دے رہا خوشک زائدو خوشک زائدو اے پاک بازا شبازا دیریس مشکل ساجی بھائی کل آسا ایک جگہ بیٹھے ہیں میں نانا کی نام پھر گلو گل آ جانی تو بانی پہنی بندہ آنا جی اور شیر میننگ فل ہونا ہی کونی پتہ نہیں کیا بانے جانے ہوں میں آکے اور تسا کی نہیں سمجھ جشنے تو پھر ضروری نہیں کہ سارے ہیں کی نہ سمجھ جشنے بہت میننگ فل ہے خوشک زائدو خوشک زائدو کنانو اتھلاو پاک بازا شاہ بازا دیریس مشکل تھوڑا باز اس نہ کھولو ٹرنا زمیتے اے ٹرنا زمیتے انہا دشوار کی اے وجڑے تیر دیرے آسمان سال چالی کی ہویا جے گزر کے سال چالی صورت پدر دی یوسف نو نہیں پلی پاویں بادشاہ مصر دے یار دا سیورے یکیاں بیت کنال دیرا اے درد کی درد دی سار جانا اے میں روڑے تبیڑیوں روڑ بیٹھے عاشق بیٹھ کے بجلی دی وچ کشتی پار چلے گے موج طوفان تیرا تے آواز آئی ایک بڑی درد پڑی پری آواز آئی او کیڑی او کس طرح